سن فریاد پیران دیا پیرا میری عرض سنی کن دھر کے بیڑا اڑیا میرا وچ کپران دے جتے مچ بھی نہ پیندے تھر کے سلطان العارفین سلطان باہو فرمائی سن فریاد پیران دیا پیرا میری عرض سنی کن در کے بیڑا اڑیا میرا وچ کپران دے جتے مچ بھی نہ پیندے تھر کے زمان کشتے چکم نے ڈوبی گیا غوث العظم دستگیر لاس راکا شاہ جیلا محبوب سبحانی میری عرض سنی کن دھر کے پیر جنادا میرا باہو او دی کندی لگ دے تھر کے عارف دی گل عارف جانے کی جانے نفسانی رب حضور انانو ملیا یا حضرت باہو رب دیدار در رب ملاقات صرف اور صرف اغت بنصیب کی گی رب حضور انانو ملیا باہو جنہ ملیا پیر جیلانی